مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله سنا کو پتا پتا ہے خدایا دم بدم تیرا زمین و آسمان تیرے ہیں موجود و عدم تیرا خدا کی عظمتیں کیا ہیں محمد مصطفیٰ جانے مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے مانگ رب کو لوں رب خوش تھی دے لکھاں دے احسان بھولیں دا نہیں او کو ہر ویلے اساں یاد ہی سے ساکو کہیں ویلے او بھولے دا نہیں کوئی مننے یا نہ مننے او کہیں دے راز کھلیں دا نہیں سہیل توڑی لکھ مجرم ہے سکو نقد سزا اوڑے دا نہیں آقا تیڑا موئے دی گزر دے پن نتا بھولو آنگ نظر دے اج کونا پوچھ دا بات سڑی دھکے مل دے گھر ایک در دے آقا تیرے فیض کریم دا صدقہ ہے تے جگ باغ بہار نظر دے اکرم کون بھولا سکدے احسان نبی سرور دے نہایتی واجب الاحترام معزز سامعین حضرات لائق صد احترام میرے برادر اکبر علامہ قاری غلام یاسین مروی صاحب اور قاری غلام مرتضی ہتھی صاحب اور دیگر معزز بزرگوں نوجوانوں دلی دعا ہے اللہ کریم جیرے مقصد واسطے اساں کٹھے تھے اللہ کریم ساری حاضری کو اپنی بارگاہ قبول فرما کے اللہ توجہ میرا تسبیحاں توجہ میرا دعائیں مرحوم ملک غوث بخش دے حق قبول و منظور فرماوے حضرات محترم کی قرآن دی آیات جری پڑھی ہے ان دا ترجمہ سونے نبی دے چاند معروضات توارے گزارش کر کے اجازت چاہساں اللہ کریم قرآن دے اندر فرمائے وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا توجہ ہے نا سرکار اللہ دے پاک کلام دے اندر جڑا میں ارشاد پڑھے رب کریم فرمائے تولے بچو کوئی ایسا بندہ کہیں نہیں جڑا جہنم تو گزر سی کہنا حتم مقضیہ یعنی اللہ کریم دا ایک حتمی فیصلہ ہے رب نے فیصلہ فرما چکے جو ہر بندے دا گزر جہنم تو تھی مڑے ثم ننجی الذین اتقوا ونذر الظالمین فیہا جثیا اللہ نے قرآن اعلان فرمے دے فرمایا تولے وچوں او لوگ نجات پاوے سن جڑے رب کولوں ڈرن والے ہیں اور رب تعالی ظالمہ کو جہنم دے اندر سر چڑے سی یہ آیت کریمہ دا نزول تھیا
تے سرکار کو اللہ نے قرآن بھیجا تے سرکار اللہ دا پیغام سن کے غم زدہ تھے اپنی امت دے بارے آؤ میرے پاک نبی علیہ السلام دے غلاموں جن اللہ کریم دا اے پاک کلام آئے اکو سرکار دی دربار دے اندر اے آیات کریمہ آئیے سرکار پڑھے سرکار علیہ السلام غم زدہ تھے نبی پاک علیہ السلام چل دے جبل صلاد دامن دے اندر تنگو تاریک غار دے اندر گن اپنی امت دی سرکار گناہگار امت غم دے اندر رو دے پینٹ رو کے دعائی پہ منگ دیں سنو نبی پاک دے غلاموں حضور دے غلاموں سنو اپنے نپاک محمد دی اکو سرکار دنیا دے ہوتے این اپنی امت کو یاد کیتے ہیں اپنی فرمایا زندگی دے اندر بھی اپنی امت کو نہیں بھولے جنہاں یہ الفاظ پڑھیں سرکار جبل صلاد دامن دے اندر گئے سرکار غم زدہ ان روندے پین اڈو پاک نبی دے صحابہ پریشان تھے سرکار دی زیارت نہیں ہوئی آکو چل دے نبی پاک کو گلے دے ودن حضور دے فراق دے اندر روندے ودن نبی پاک دے جدائی دے اندر روندے ودن عارف رومی رحمت اللہ تعالیٰ لے لکھ دین ایک نبی سنے دا غلام ہے جنہ سرکار کو مدینے دا گلیاں دے اندر گلے دا ودے جنہ سرکار مدینے دا گلیاں دے اندر نہیں ملے چل دے چنگل آلے پاسے مون کیتے سی جنہ چنگل دے اندر گئے اگو ڈٹے سی ایک بکرہ چراؤن والا آجری کھڑے تے نال ملاقات تھئیے اور آجری کو آدھے سرکار دا غلام فرمایا وضحا دے چہرے والا نبی واللیل دیا ظلفہ والا نبی علم نشرح دے سینے والا نبی فرمایا یاسین والقرآن الحکیم إنك لمن المرسلين سبحان اللہ سرکار دے غلام فرمائے یاسین دے سحرے والا نبی طاہا دے تاج والا نبی حامیم دے کنڈل والے نبی سارے کو ڈٹھے یا کوئی نا اکو آج جواب نے دے گفت چوپا مرمرا معلوم نیس من نمی دانم محمد نام کیس وعدے یار میں کو کوئی خبر کہنی میں کو کوئی علم کہنی میں نہیں جاندہ محمد کونے اکو یا گال کریں دے جنن سرکار دے غلام کو ڈٹھے سی حال کلو بحال تھی آودے آدھے یار بیا کوئی پتہ کہنی جرا سامنے پہاڑ پیا نظر آدھے ہی پہاڑ دے دامن دے اندر کوئی بندہ ہے جرا یا رب امتی جا صدامہ بلند کرے دے اللہ سبحان اللہ سبحان اللہ آدھے یا رب امتی جی صدامہ بلند کرے دے آدھے یار میں کو بیا کوئی خبر کہنی میں کو بیا کوئی علم کہنی آدھے یار جنہوں دے یہ آوازہ نکل جل میرا بکرہ کھا چرن چھوڑ دے جل میرا بکرہ کھاون پیون چھوڑ دے جل معلوم ایویں تھی دے جو میرے جانوری ہوں دے غم دے اندر شریک تھی گل سبحان اللہ سبحان اللہ سرکار دے غلام نے جن ایک گالیوں جا سنے خدا دی قسمیں اپنا ذہن حاضر کر کے بہت دیکھو تو صحیح نبی کو اپنی امت نال کتنا پیار ہے جن یہ گال کی تیسی سرکار دے غلام کو پتہ چل گئے اے بھائی کوئی ہستی کہنا ہو سی اے وہ ہستی ہے جن بارے رب قرآن دے اندر فرمائیں دے کیا فرمائیں دے فرمایا وَمَا أرسلناك إلا رحمة
سکدے تا اوہ ہستی ہے سرکار دا غلام چل دے جرن کے خدا دی قسم سرکار نکیلے پتھران دے ہوتے سجدہ فرمائی پہ اگلے الفاظ سن جڑے سرکار نے اللہ دی دربار عرض کیتے ہیں اے اللہ میری امت کو معاف کر دے جب تک میری امت کو بشکے سے کہنا میں سر سجدے دوچے سا کہنا اگرچہ قیامت قائم تھی ونگے علماء لکھ دن الفاظ سرکار یہ گال کر کے دل وال پر در تھی ونیا چشم اشبار دے میں چون آسوں جاری تھی ونینا سرکار وط رو کے عرض کرنا مولا کریم تیرا بندہ محمد اج ہزارہ التجاوہ دنال ہزارہ آئی دنال تیری دربار حاضر ہے میری التجا قبول فرما میری گناہگار امتی بخشش فرما سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرات محترم گال مکیندے پہ ہیں انہوں چل دے نبی دے صحابہ کو پتہ چلے جن اتنا گیا سرکار دا چہرہ ڈٹھے نے سرکار سجدے دے اندر ہیں جن ایک گال دی سرکار دے چہرے کو دیکھ کے غلامہ جا کھامی چوا سوا گیا آدن گناہگاروں دے غمخار نبیان دے تاجدار یتیمہ دے حامی سیاہگار بدکار امت دے گناہ چرون والے سرکار ذرا سر سجدے تو چاہوا اجتن غلام توری زیارت واسطے بے توبل اکو یہ الفاظ علین دے کھرین اگلی گل سن گل مکاؤں لیکن سرکار سر سجدے تو نہیں چاہتا بڑی منت کیتی ہیں چل دے نبی دے غلام بی بی زہرہ پاک دا دروازہ کھڑکے نے عرض کرن بی بی سارا واقعہ سنے نے اساں بڑا ملتا کی دل سرکار آج سر سجدے تو نہیں چاہتا بی بی زہرہ پاک یا گال سنیے اکھا میں چواسوں تھی جاری تھی گیا خدا دی قسم اڑ ابا امت دے گناہچ فقوم دے اندر پیاروں دے بیٹی باپ دے جدائی دے اندر پیروں دیے ادو حسنین کریمین آکو سرکار دی گودج کھیلن والے ترے دیں دی جدائی دی اندر رون دے پین جنہ اممہ کلو پچھ دل سرکار دے بارے بی بی زہرہ پاک جاکھا میں چواسوں جاری تھی میں ادو سرکار دے غلامہ عرض کیتی ہے بی بی پاک پردہ فرمائے صحابہ کرام دے فرمایا گھر والا دینال بی بی چل پین چل دے جرول جبل سہلا دے دامن دے اندر گئن بی بی ڈٹھیے اکھا میں چواسوں جاری تھی گئن عرض کرن ابا حضور توڑا روڑا توڑی بیٹی زہرہ کلو برداشت نہیں تھی نا مہربانی کرو سر سجدے تو چاہو میں کو زیارت کرواؤ میں وعدہ کرنیا اگر اللہ نے توری امت کو معاف نہ کیتا میں اپنے بیٹے حسن دا فرمایا زہر علودہ جامع آمال دے اندر رکھ چھڑے سا اگر آمال والوی پورے نہ تھے میں وعدہ کرنیا میں اپنے بیٹے حسین دا خون علودہ کمیز کو آمال دے اندر رکھے پورا کر چھڑے سا لیکن خدا دی قسم ہے سرکار کو امت نال اتنا پیار ہے ادن اللہ جب تک میری امت کو بخشے سے کہنا تیرا نبی سر سجدے تو جیسی کہنا سرکار دی بیٹی اے الفاظ آکے جناب والا حجل جتھے نے ابے سر سجدے تو نہیں چاہتا بی بی زہرہ پاک رب نال مخاطب تھئیے عرض کریں گے اللہ اے میرے ربا میں آج تک تیرے نبی دی بیٹی دا حکوان دنیا نہیں لٹھا میں تیرے نبی دی بیٹی دا حکوان آج تک زہر نہیں تھیا میں تضحید دی چادر لہا کے دیکھو واسطہ دینیا میرے اب دی امت کو معاف فرما چھوڑو سبحان اللہ سبحان دادی قسم ایڈو بی بی زہرہ پاک دا ہاتھ اٹھے اڈو اللہ دی رحمت جوشے چاہیے رب فرمائے جبریل جی رب جلیل مولا کے حکم ہے
فرمایا جلدی دیوانی نال وانی میرے نبی دی دربار دے اندر سرکار میرے محبوب کو فرماؤ اپنا سر سجدے دو چاہو تو دی بیٹی دا سر نگانا تھی وے میں وعدہ کرے نا مرب تعالیٰ تو دی امت کو معاف فرما چھوڑے سا حضرات محترم سرکار آپ آئے دنیا دے تا اپنی امت دا غم ہے دنیا چڑھے تا امت دے غم ہے دنیا تو گن توات بھی امت دا غم ہے امتی دا حق بن دے جو اپنی زندگی کو سرکار دی غلامی چڑھال چھوڑے سبحان اللہ دل دعا ہے اللہ کریم میری چند منٹ دی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرماوے اللہ کریم تو جے میرا تسمیہ تو جے میرا دعائیں ملک غوث باغ دے حق قبول فرماوے اللہ ان دی بخشش فرما کے درجات بلند فرماوے تو سامنے میرے برادر اکبر محترم جناب قاری غلام یاسین میروی صاحب بیان کرے سنتا آپ دے بیان تو پہلے کا زودہ نعرہ دسناؤ